لوگو جدوں روزے دار روزہ کھولدا ہے ادوں بھی روزے دار نو بڑی خوشی ہوندی ہے۔ نال ایک حدیث اور سن لو، آقا فرماندے نے روزے دار دی اینی عظمت ہے، افطاری دے ٹائم جیڑی دعا کردا ہے اللہ دی دعا نو ڈائریکٹ قبول کر لیندے نے۔ اور دوسری خوشی جدوں قیامت دا دن ہوئے گا، روزے دار دے سامنے اللہ روزے دار نہ ملاقات کرنگے تے اپنے نور دے پردے اٹھا کے کرنگے۔ وَإِنْدَ لِقَائِ رَبِّهِ ماہ رمضان آیا رحمتاں تھی جولدا، او بندیا تو چھڑ دے سب کم ہے فضول دا، اٹھ سحری ویلے کر روزے دیاں تیاریاں، ستے رہن او لوگ جنہ قسمتاں نہاریاں۔ اے جڑے روزے دار نے انہاں واسطے اللہ دے فرشتے بھی دعاواں کردے نے، جڑے سری کردے نے سری کرن والیاں واسطے اللہ تے او دے فرشتے انہاں دے اوتے رحمتاں بھیج دے نے، انہاں دے اوتے رحمتاں بھیج دے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس واسطے میرے بھائیو سحری دے اندر برکت ہی برکت ہے، سحری دے اندر رحمت ہی رحمت ہے، سحری دے اندر شفا ہی شفا ہے، روزے دے اندر بھی شفا ہی شفا ہے۔ ساڈے بدن دیاں ساریاں بیماریاں دا روزہ جیڑا اے ذریعہ شفا بن کے آیا ہے۔ آئیے ذرا غور کیجئے، یہ روزہ جیڑا ہے اللہ اکبر، اٹھ سحری ویلے کر روزے دیاں تیاریاں، ستے رہن او لوگ جنہ قسمتاں نہاریاں، منیا نیوں کہنا اونا رب تے رسول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا، ایک نیکی کریے 70 نیکیاں دا فائدہ ہے، او 10 مومنا تینو گھاٹا تینو کا دائے، روزہ رکھ کے تے کم کری نہ فضول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا۔ گل بڑی پیاری آندے نے دو خوشیاں روزے داراں ہوندیاں نصیب نے، اے گلاں دسیاں سانو مدینے دے طبیب نے۔ ایک خوشی شام ویلے روزہ جدوں کھولدا، ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا۔ دوجی خوشی ہووے جدوں جنتاں نو جاونا، ملاقات رب دی دیدار جدوں پاونا، جنتاں نو جاوے بندہ خوشی خوشی جول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا۔ آئیے میرے بھائیوں، میرے دوستوں، میرے بزرگوں، میری ماں بہنوں، آؤ نظرہ غور کیجئے، میں ایک اور تینوں نبی علیہ السلام دی حدیث سنا دیاں۔ اس حدیث دے راوی بھی حضرت ابو ہریرہ نے رضی اللہ تعالی عنہ فرماندے نے، جگاں دے پیر نے فرمایا جدو رمضان دی پہلی رات ہوندی ہے شیطاناں نو جگڑ دتا جاندا ہے، وَمَارَدَتُ الْجِنِّ جڑے جن نے انہاں نو بھی جگڑ دتا جاندا ہے، وَغُلِّقَتْ أَبْوَابُ النَّارِ جہنم دے دروازے بند کر دتے جاندے نے، فَلَمْ يُفْتَحْ مِنْهَا بَابٌ جہنم دے دروازیاں دے وچوں پورا مہینہ جہنم دا کوئی دروازہ کھولیا ہی نہیں جاندا۔ سبحان فرمایا فتحت ابواب الجنہ تے جنت دے دروازے سارے کھل جاندے نے، فلم یغلق منہا بابن انہاں دے وچوں کوئی دروازہ بند کیتا جاندا ہی نہیں، جنت دے دروازے کھل گئے بند۔ بولو کوئی دروازہ بھی بند کیتا جاندا نہیں، جہنم دے دروازے بند نے، بند ہو گئے، انہاں چوں کوئی دروازہ بھی رمضان چ کھولیا جاندا نہیں۔ اگے آئیے ونادن فرمایا وَيُنَادِي مُنَادٍ، آج شام نو فرشتے نے گلی گلی منادی کرنے، وَيُنَادِي مُنَادٍ یا باغی الخیر اقبل، یا باغی الخیر اقبل، یا باغی الشر اکثر۔ منادی کرن والا منادی کردہ ہے، او گناہ کرن والے آ گناہاں تو رک جا، نیکی کرن والے آ نیکیاں ہور زیادہ کر دے۔ سبحان لگ گئی ہے منڈی کیسا سجیا بازارے،
سونی سونی جنس آئی ڈھیر تے انبارے ہوئے اوے لٹ لو پیاریو سودا انمول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا آئیے میں نبی علیہ السلام دی ایک حدیث بیان کر کے بات نو مکا دیواں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام جدو شبان دے آخری ایام ہوندے آخری جمعہ ہوندا تے آقا علیہ السلام ایک خطبہ ارشاد فرماندے کیڑا خطبہ حضرت سلمان فارسی اس حدیث دے راوی نے فرماندے نے کالا خطبنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی آخر یوم من شعبان شبان دے آخر دے اتے جگاں دے پیر نے خطبہ ارشاد فرمایا کیے فقال یا ایوہ الناس اے دنیا دے لوگو قد ازلکم شہر عظیم او تھوڑے اتے ایک مہینہ سایہ فغن ہو رہا ہے وہ مہینہ عظیم ہے وہ مہینہ عظیم ہے دنیا دے لوگو ایک عظیم مہینہ تھوڑے کو آ رہا ہے شہر مبارکن فی فرمایا شہر فی ہے وہ با برکت مہینہ ہے وہ دے اندر اللہ دیاں برکتاں آسمان تو نازل ہوندیاں نے فرمایا فی لیلتن خیر من الف شہرن وہ دے اندر ایک رات ایسی جیڑی 1000 مہینے نالوں بھی افضل ہے جعل اللہ صیامہ فریضتن او دے روزے تھوڑے اتے اللہ نے فرض کر دیتے نے وقیام لیلہ او دا قیام جڑا تطوعاً تھوڑے تے نفلی عبادت بنا دیتا ہے او دا قیام نفلی من تقرب فیہ بخلصلۃ من الخیر کان کمن ادى فریضتن فی ما سواہ ومن ادى فریضتن فی کان کمن ادى 70 فریضہ جگہ دے پیر فرماندے نے اگر رمضان چ نفل ادا کرو گے اللہ او فرض لکھ دین گے ایک فرض پڑھو گے اللہ 70 فرض درج کر دین گے سبحان رمضان دیاں کنیاں بہاراں بہرحال کا رمضان خراب کر چھڑیا خدا دی قسم میں رو رہا سا میں کہا اللہ یہ تیرا مہینہ مہمان بن کے آ رہا ہے ہر مسیح چفرا تبڑی پئی جے کدے کو نمازی آ جاندے نے ڈانگا لے آ جاندے نے نکلو بھائی تو یہ نے بندے کیوں کٹھے ہوئے یہ سارا کچھ اللہ تیرے اسلامی ملک کے اندر مساجد ہی آ گئی تیرے گھر بے آباد ہو جان تیریاں رحمتاں دے دروازے کدھر گئے تیری مدد کدھر گئی متا نصر اللہ اللہ ایک بندے دا گھر بند ہوئے رولا پاوندا ہے گلی گلی جا کے کدی کتے درخواست دینا میرا گھر بند کر چھڑیا کہ اللہ تیرا گھر بند کر دینے تالے لاندے نے آسمان تے اللہ تینو غیرت نہیں آ رہی اللہ تو دنیا دا سب تو بڑا غیرت مند تو دنیا دا سب تو بڑا غیرت مند ہے تیرے جنہ غیرت مند کائنات چ کوئی نہیں اور اے مہینہ اللہ نو منان دا مہینہ رب دے کولو اپنے گناہ بخشوان دا مہینہ جہنم دے راہ تو اپنے آپ نو لان دا مہینہ اور جنت دے رستے تے چلان دا مہینہ اور اس مہینے دے اندر اللہ دے کولو گناہاں دی توبہ کرو اگلا جمعہ انشاءاللہ استغفار اور توبہ دے حوالے نہ میں پڑھاواں اگلا جمعہ رمضان چ پہلا جمعہ آ رہا پھر میں کیا انہاں کہہ دیواں مسلمانوں خوشیاں مسلمانوں مناؤ خوشیاں ماہ رمضان آیا ہے کھل گئے بوئے جنت دے بن کے مہمان آیا ہے یہ لے کے پیغام رحمت دا ہے آیا نال نصیباں دے دل ہو گئے مومناں دے وا جاگے لیخ غریباں دے یہ پہ گیا شور ہر پاسے کہ عالی شان آیا ہے مسلمانوں مناؤ خوشیاں ماہ رمضان آیا ہے حوراں پچھن ملائکاں نو اے چند خوشیاں دا کیڑا اے حوراں پچھن ملائکاں نو اے چند خوشیاں دا کیڑا اے
پئی چل دی ہوا انوکھی اے پایا خوشبو نے کیرائے ہے چند روزیاں دا چڑھے آئے ملکاں اعلان فرمایا ہے مسلمانوں مناؤ خوشیاں ماہ رمضان آیا ہے کیتا بند دوزخ نو اے حکم خدا فرمایا ہے کیتا بند دوزخ نو اے حکم خدا فرمایا ہے لوٹ لو لوکو جنت نو میں اس نو خوب سجایا ہے میں لائیاں شیطان نو ہتھ کڑیاں اے شاہی فرمان آیا ہے اس واسطے میرے بھائیو یہ رمضان دا مقدس مہینہ آئیے ذرا غور کیجئے قرآن کہندہ کمن ادّا سبعین صبر اور یہ مہینہ شہرن صبرن یہ صبر دا مہینہ ہے والصبر ثوابہ الجنہ تے جڑا بندہ صبر کردا ہے اللہ انہوں ثواب کی عطا کرن گے بولو اللہ انہوں ثواب کی عطا کرن گے صبر دا ثواب کی ہے وہ جنت ہے اللہ تعالیٰ سانو سارے انہوں رمضان دی قدر کرن دی توفیق عطا فرمائے اور رمضان نہ پیار کرن دی توفیق عطا فرمائے اور رمضان دی اندر سانو بہاراں لٹن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ